شماریات لالی صاحب، مہر افضل ایس ایچ او صاحب، مہر حفیظ اللہ لالی صاحب، میری طرفوں السلام علیکم۔ اور بزرگاں، شعراواں توں، بھراواں توں معذرت منگدا ہویا میں جناب سٹیج تے 5 توں 4 منٹ تشریف لیا۔ کر کے وضو تے منگ کے معافی، گل تاریخی میں خاص لکھاں۔ کر کے وضو تے منگ کے معافی، گل تاریخی میں خاص لکھاں۔ حسن لکھاں، حسین لکھاں، میں سین زہرا دی آس لکھاں۔ لکھاں قاسم تے علی اکبر، میں نالے غازی عباس لکھاں۔ او تائیں تاں ظفری میں روندا وتناں، جو کیویں اصغر دی پیاس لکھاں۔ جتھوں بدھے تروڑے سوہے اے رام لکھدا ہاں۔ جتھوں بدھے تروڑے سوہے اے رام لکھدا ہاں، جتھے سید دے ونج کیتا اوہ قیام لکھدا ہاں۔ اکبر زین توں لے گیا ہے تے ویر ویندا رہ گیا ہے۔ اکبر زین توں لے گیا ہے تے سہرا خاک تے رہ گیا ہے۔ جتھے نبیاں نے خود بھیجے ہوئے سلام لکھدا ہاں۔ غازی زین توں لے گیا ہے تے ویر ویندا رہ گیا ہے۔ جویں شمر جلایا ہے اوہ خیام لکھدا ہاں۔ سید برچھی چ ہتھ پایا تے عرش عظیم تے بمب آیا۔ جیہڑے نبیاں نے خود بھیجے ہوئے سلام لکھدا ہاں۔ اصغر قاسم کہا بیٹھا ہے، سارے وعدے نبھا بیٹھا ہے۔ معلیٰ جیں بنایا ہے، اسے دا نام لکھدا ہاں۔ ملاح مجبور ٹر پیا ہے تے لے کے پور ٹر پیا ہے۔ ملاح مجبور ٹر پیا ہے تے لے کے پور ٹر پیا ہے۔ جتھے بچیا نے شہیداں دا، اوہ میں دام لکھدا ہاں۔ پتھر وی جھلیندی رہی تے خطبے سین دیندی رہی۔ پتھر وی جھلیندی رہی تے خطبے سین دیندی رہی۔ کجا زہرا دی بیٹی آ، گھولے شام لکھدا ہاں۔ کرم ایتھے پاکاں دا اج ہو گیا ہے، اکے در توں پنیا تے رج ہو گیا ہے۔ کرم ایتھے پاکاں دا اج ہو گیا ہے، ہکے در توں پنیا تے رج ہو گیا ہے۔ آ دتیاں نے اکھیں تے ڈٹھم نجھا کے، 5، 12، 14 دا حج ہو گیا ہے۔ بھکھے بشر توں ڈنگ دا وی کھوہ لیندن، اللہ تک انصاف خدائی اچ۔ بھکھے بشر توں ڈنگ دا وی کھوہ لیندن، اللہ تک انصاف خدائی اچ۔ ہڈوں ہور اضافہ ہو گیا ہے سردار دی لاپرواہی اچ۔ تے جویں پنچھی سسکیاں لیندا ہے صیاد دی آن کے پھاہی اچ، ہر شام اداس گزردی ہے ظفری، کیہڑا فائدہ ہے حاتم طائی اچ۔ کنہاں دے گھر اچ انبار دسدن، کنہاں دے سٹے نوں بھور دن۔ رب قدرت نال گل ہے جی کہ استاد رضوان صاحب، کنہاں دے گھر اچ انبار دسدن، کنہاں دے سٹے نوں بھور دن ہے۔ کنہاں دے گھر اچ چپ دا تالا، کنہاں اچ خوشیاں دے شور دن ہے۔ کنہاں دے گھر اچ بکھ دا منظر، کنہاں نوں اتوں چا ہور دن ہے۔ کنہاں دے گھر وچ گیا عبادت، کنہاں دے گھر وچ چور دینا اے۔ کنہاں دے ہتھ وچ ہتھ روزانہ، کنہاں نوں نسبت چکور دینا اے۔ او کئی تاں ظفری معذور دسدن، کنہاں نوں موراں دی ٹور دینا۔ مہربانی، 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 مہربانی۔ بسم اللہ، بسم اللہ سرکار۔ کنہاں دے گھر وچ مار دسدن، کنہاں دے سٹے نوں بور دینا اے۔ کنہاں دے گھر وچ چپ دا تالا، کدائیں چ خوشیاں دے شور دینا اے۔ کنہاں دے گھر وچ بکھ دا منظر، کنہاں نوں اتوں چا ہور دینا اے۔ کنہاں دے گھر وچ گیا عبادت، کنہاں دے گھر وچ چور دینا اے۔ کنہاں دے ہتھ وچ ہتھ روزانہ، کنہاں نوں نسبت چکور دینا اے۔ او کئی تاں ظفری معذور دسدن، کنہاں نوں موراں دی ٹور دینا۔ بسم اللہ۔ کہ توں تاں کدھی تے یار بروٹا ہیں، سنے بوٹیاں جھل لڑھ ونجنا اے۔ مہربانی، مہربانی۔ توں تاں کدھی تے یار بروٹا ہیں، آ سنے بوٹیاں جھل لڑھ ونجنا اے۔ جدوں واہندا آ گیا موج دے وچ، گھڑی سال نہیں پل لڑھ ونجنا اے۔ آ دلی آگرے، سر صاحب، دلی آگرے قطعاً وی رہنا نہیں۔ او تیری سک دے تھل لڑھ ونجنا اے، میری کلی جو ظفری نہیں رہنا، تیرے تاج محل۔ توں تاں کدھی تے یار بروٹا ہیں، سنے بوٹیاں جھل لڑھ ونجنا اے۔ تے جدوں واہندا آ گیا موج دے وچ، گھڑی سال نہیں پل لڑھ ونجنا اے۔ آ دلی آگرے قطعاً وی رہنا نہیں، تیری سک دے تھل لڑھ ونجنا اے۔ آ میری کلی جو ظفری نہیں رہنا، تیرے تاج محل۔ دوہڑا اک ہور سنا۔ تینوں، اجی فرمائشی بند اے کہ تینوں ہکو بند تے مڑ دعائیں۔ دوستو، تہاڈی محبت بالکل بجا اے، تسی سچے ہو، بالکل اس قابل ہن کہ ہور پڑھن، لیکن اسی بانیٔ مشاعرہ، اساں مہمان بلائے ہن، اساں انہاں نوں پڑھانا اے۔ تہاڈیاں محبتاں نوں ساڈا سلام اے۔ پڑھو، اک شعر سناندے تہانوں۔ اک شعر پڑھو، پڑھو، پڑھو۔ بسم اللہ، بسم اللہ۔ سانگا، آ سجن نال گل اے جی۔ کہ سانگا ہن بک لے پر دل آئیاں، اگاں سجن میں کرن دساؤں نہیں۔ سانگا ہن بک لے پر دل آئیاں، اگاں سجن میں کرن دساؤں نہیں۔ اکھیں ویہندیاں کہیں دی چوکھٹ تے، لت چیندیاں دھرن دساؤں۔ تے سنگتاں دے شو وچ یاد رکھیں، او کدی ظفری پھرن دساؤں نہیں۔ مر سکناں غیر دے بیلے وچ، واس لگدیاں چڑیل دی۔ تینوں وت پیا اسیڑ کے کال کرینداں، دل کوئی نہیں مو پاگل وس اچ۔ او تینوں وت پیا، تینوں وت پیا اسیڑ کے، نوید صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ تینوں وت پیا اسیڑ کے کال کرینداں، دل کوئی نہیں مو پاگل وس اچ۔ او تیرا وت وی نمبر ملا باہنداں، بھاویں سٹیا ای ہجر دی لس اچ۔ پھٹی کونج وانگوں کرلاندیاں وتنم، اے تیرے سجن خلوص دی تس اچ۔ او کدوں لا دا ظفری مر گیا اے تیرے پیار دی مٹھڑی چس۔ بھائی، تاڑی ہونی چاہیے بھائی، بہت خوبصورت کلام پڑھیا نے۔ دوستو، فرمائشاں ڈھیر، ہکو فرمائش جیہڑی ہے۔ دوستاں دی فرمائش تے بھائی، دوستاں دی فرمائش تے ہک شعر ہور پیش کردے پئین۔ ساڈے کول بڑے دوروں مہمان آ گئے۔ ہک شعر وی دوستاں دی فرمائش۔ ظفری لکھ دادا۔ آندے نا، تیری سوچ توں ظفری لکھ دادا۔ سوچ توں ظفری لکھ دادا۔ ماحول بنا، ماحول بنا، تو ہک شعر ہو۔ یار، کیا ہے؟ کیا ہے؟ لدھے سجن تاں سہی پر پچھلی زندگی۔ مہر محمد یار لالی صاحب، لدھے سجن تاں سہی پر پچھلی زندگی، ایدوں ویکھ اجوڑ اچ نبھ گئے تے کجھ نبھ گئی فکر دی تلخی وچ، کجھ ہجر دے موڑ اچ نبھ گئی تے کجھ نبھ گئی فرق دے دوزخ وچ، کجھ جوڑ کجوڑ اچ نبھ گئی۔ ساڈی نبھ گئی ظفری نوکری وچ، اوہدی کہیں دی لوڑ۔ آخری دوہڑا بھائی، آخری دوہڑا، آخری دوہڑا پڑھو۔ جی، عرض ہے کہ بہت مدت دا دوہڑا تے میرا بزرگ بھرا ہے، اس آ کے فرمائش کیتی ہے تے سٹیج سیکرٹری توں معافی منگدے ہویاں۔ پڑھو جی، پڑھو۔ کہ میں بات پراں اڈ ونج کاواں، مینوں ڈھیر ستا نہیں، اسی رند آں، اس کوئی آؤنا ہے۔ پراں اڈ ونج کاواں، مینوں ڈھیر ستا نہیں، اسی رند آں، اس کوئی آؤنا ہے۔ اج کل او غیراں چ خوش پیا وسدا ہے، دس اس کوئی وطن تے بھاؤنا ہے۔ تے توں جو کوڑا ہے، ہن یاد رکھیں، او میں وی ظلم دا جال وچھاؤنا ہے۔ ایہا کوڑی کاں کاں رہی توئے کاں دی، توئے ظفر توں سر بن۔ تاڑیاں، اک واری بھائی زوردار تاڑیاں۔ واہ جی واہ، بڑا خوبصورت کلام سنا رہے ہیں۔